الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین فتبارک اللہ احسن الخالقین مل کے صلوات بندے کے سر بیٹھو صلوات سارے نمون لیے کوشش کرو سارے صلوات پڑھو خاندان والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين سارے مل کے پڑھو صلوات والصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المعصومة المظلومة أنا کے میرا سی نبیہ 28 رجب نو پیو اکبر دے تے کیتی بھین دے نال سلائے کیڑی سلا سیادہ دے بون اوکھی بن گئی دین اتے دے مشورایاں دی حسین دی موت علیہ السلام کے ظاہرات میں میرات میں سونا پرسل تنے وقت کرنا 28 رجب نو پیو اکبر دے تے کیتی بھائن دے نال سلائے سیدان دے بون اوکھی بن گئی دین اتے دے مشورایاں دی کہتا پھر آپ مشورہ مشورہ کرے دیتا میری سین فرمائیں ماں آؤں دی آنکھیں آدھ دے سان تے میرا بس دے رو جو پہ حسین دی ماں پر ایک کمل کو فرمائے تے میرا ویر نہ تو گھبرائے بی بیاں دیئے جے پتر ویدتے ہوں دین نہ بچیا دے سامان دی پاک بس دے رو حسین اللہ کریانم ملک وریانم بی بیاں دیئے جے پتر ویدتے ہوں دین نہ بچیا دے سامان دی پاک سونا جوائن جناب نے سونا رچانم شبین بھین دا سچ میں ہے سیغل فرمائے نمان دی جائی گل سلے چیئے ہون خطرائے دین محمد نو تے مینو زینب بھائن صلاح دے سیادہ نے کر پورا وحدہ آن دی ماں جیڑا کی تی نال برادے میرے آقا بھین دے پاس بے کہاں بامے نسل مقاہن پتران تے مامے ماں دی پاک ردا دے گالا سننا لگی سیادہ نے بامے ویچ بازار دے وان زینب جی میں بچ دے دین بچ مالکم سلامت رکھے اب آج رجیو پہ ایک وین کی اور دعا میرے آقا فرمائے ماں دی جائے اے مسلمان ہیں اے میرے نانے محمد قتل پچا گئے باب علی دا قتل میری سین براج پر ارشانی نٹھی ہے میری سین لے کدی حسین آکھنا کی جاننا ہے میری سین گڑے ویلے پوچھے آکھنا کی جاننا ہے شبیر فرمائے ماں دی جائے دسنا چاہنا اس ملک دا حاکم بھائن میری تے ہے بالکل اصل کمینہ تے او چاندہ ہے ویران ہوئے میرا نان کا شہر مدینہ سے گئے فرمائے میں دین بچانا ہے بامے زخمی ہو تے میرے پتر کبردہ سینہ فرمائے بامے ویچ بازار دو زینب ونجے بامے ہوئے قید جناب کے سامنے مفسر قرآن جناب اللہ